وطن دراڈائی کامل باہو تے داو دم غم سوا آگو سن فریادی پیرا دیا پیرا میری عرض سنی کن تر کے ہو بیڑا اڑائی میرا وچ کپرا دے آئے جتھے مچ نہیں باندے ڈر کے ہو محبوب سبانی ہے شاگ جیلانی میری خبر لیو چٹ کر کے ہو جس بیڑے دا اے غوث مہانی میرا کامل باہو او کدی لگ دے نتر کے ہو مرشد میرا اے شہباز الہی مرشد میرا اے شہباز الہی جارل آئی سنگ حبیباہو تقدیر اللہ دینے چھکیاں ڈورا تقدیر اللہ دینے چھکیاں ڈورا ہن مل سی نال نصیباہو کوڑے آدے آئے دکھ دور کریں دا کرے شفا مریضاہو ہر درد دا دارو تو ہوئی میرا کامل باہو کیوں گت نئے وس طبیبا ہو دا منگیا کر دیدار نبی دا دل وچ رکھ کے دشمن نو بھی سینے لاوے دشمن نو بھی سینے لاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی نعرہ سلطانیہ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا
من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وأزواجكم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام اپنا اونچا نصیب دیکھ لیا اپنا اونچا نصیب دیکھ لیا خود کو ان کے قریب دیکھ لیا خود کو ان کے قریب دیکھ لیا جب ہی میں نے سر جھکایا ان کے تصور میں جب بھی میں نے سر جھکایا ان کے تصور میں ہم نے پھر تو روئے حبیب دیکھ لیا پھر ہم نے تو روئے حبیب دیکھ لیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ
درود و سلام پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دی اندر محبوب دے قدمہ وچ بیٹھن والیاں تے اللہ نے پرچہ پایا اور فرمایا کہ کل ان کان آباؤکم، محبوب تسی ارشاد فرما دیو اپنے کول بہن والیاں نو، اے جڑے تواڈے غلام نے انہاں نو پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تسی ارشاد فرما دیو کہ اگر تواڈے باپ ایک طرف ہون، کل ان کان آباؤکم و ابناؤکم، فرمایا ایک طرف تواڈا باپ ہوئے اور ایک طرف تواڈے بیٹے ہون، و اخوانکم، فرمایا ایک طرف تواڈے بھائی ہون، و ازواجکم، فرمایا ایک طرف تواڈیاں بیویاں ہون، و عشیرتکم، فرمایا ایک طرف تواڈی ساری دی ساری برادری ہوئے، و اموال اقترفتموها، فرمایا او جڑا مال تساں کمایا ہے، و تخشون کسادہا، فرمایا پھر تانوں فکر ہے وے کہ شاید ایدے کو کمی پیشی نہ ہو جائے، فرمایا و مساکن تردونہا، فرمایا او گھر جنہاں نو تسی پسند کر دے ہو، اللہ نے چیزاں کنیاں گنیاں، فرمایا ایک ابا، ایک بیٹا، ایک بھائی، اور پھر فرمایا تواڈیاں بیویاں، پھر فرمایا تواڈی برادری 5، اور 6واں فرمایا 7واں تواڈا مال، اور 8واں او تواڈے جناب مکان جنہاں نو تساں اپنی بڑی خوشی دے نال کوٹھیاں دیاں شکلاں کر کے بنایا ہے، فرمایا یہ ساریاں چیزاں ایک پاسے رکھو، فرمایا احب الیکم من اللہ و رسولہ، فرمایا ایک پاسے اللہ تے اللہ دا رسول ہوئے، فرمایا پھر تسی یہ نہ چیزاں نال محبت کرو گے یا اللہ تے اللہ دے رسول نال محبت کرو گے۔ اللہ رب العزت نے فرمایا کہ ایک طرف تواڈے باپ ہون، دیکھئے آئیے ذرا صحابہ نے اس پرچے نو کیویں حل کیتا، اور صحابہ پاک رضوان اللہ علیہ مجمعین او نصیبہ والے لوگ نے کہ جنہاں نے مال، جان، وطن اور اولاد، ہر انسان نو 4 چیزاں محبوب ہوندیاں نے، اور رب نے جڑا پرچہ پایا مال والوں بھی آکھیا، مکانہ والوں بھی آکھیا، تے پھر حضور علیہ السلام دیو خوش نصیب صحابہ جنہوں نے کسے چیز ول پرواہ نہیں کی تھی، انہوں نے کہا بس کملی والا راضی ہو گیا تو اللہ راضی ہو جائے گا۔ کملی والا آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم اگر راضی ہو گئے تو اللہ راضی ہو جائے گا۔ اللہ نے فرمایا قل ان کان آباؤکم، فرمایا ایک طرف تواڈے باپ ہون اور دوسری طرف تواڈے بیٹے ہون۔ آئیے ذرا ملت اسلامیہ دا پہلا مومن اور پہلا عاشق جنہوں حضرت صدیق اکبر بول دینے، جنہ دا نام حضرت عبداللہ ہے اور کنیت آپ دی ابو بکر ہے اور لقب آپ دا صدیق تے عتیق ہے۔ حضرت ابو بکر ارشاد فرماندے نے لوگو پلے کھیچ نہ رہنا، پوری زندگی ہر بندے دے وجود دے اتے عقل غلبہ کر جاندی ہے، لیکن میں ابو بکر ہوں جدے وجود اتے ساری زندگی عقل نے غلبہ نہیں کیتا، جدوں بھی غلبہ کیتا عشق رسول نے غلبہ کیتا۔ آپ فرما دینے کہ میں ابو بکر ہوں کہ پوری زندگی جدوں بھی میرے وجود دے اتے غلبہ کیتا ہے، عقل نے نہیں غلبہ کیتا، عشق رسول نے غلبہ کیتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے جدوں میں کلمہ پڑھ لیا، جدوں میں مسلمان ہو گیا، میں حضور دا غلام ہو گیا، تے باپ میرا اجے حلقہ اسلام وچ داخل نہیں سی ہویا۔ ویکھنا محب ہوندا ہے
جڑا ہر حال وچ اپنے محبوب دا دھیان رکھے. یقیناً مکے دے لوگاں نے ابو بکر نو اینا ماریا حتیٰ کہ بے ہوش ہو گئے. چک کے گھر لے آندا گیا تے ہوش آئی تے اپنی ماں نو پوچھ دینے اماں میرے محبوب دا کی حال ہے. اماں ماں نے آکھیا آپ زخماں نال چور چور ہیں تے تو پھر پہنچو کہ محبوب نو پہ پوچھنا ہے کہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے. حضرت ابو بکر صدیق فرما دے جڑے ویلے میں کلمہ پڑھ لیا قرآن نے ادا ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم وردوا عنہ. فرمایا جڑا ایمان میں سبقت لے گیا. حضرت ابو بکر فرما دے میں پہلا مومن ہاں پہلا عاشق ہاں تے پہلا رسول دا خلیفہ بھی میں ہاں. حضرت ابو بکر صدیق فرما دے جڑے ویلے میں کلمہ پڑھ لیا کلمے دی شرح کر دیا جدو میرے مرشد کامل عارفہ دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماندے نے کلمے نال مناتی توتی تے کلمے نال بیائی ہوں کلمہ میرا بڑے جنازہ تے کلمے نال بھی آئی ہوں کلمہ میرا اے پڑے میں جنازہ تے کلمے نال بھی آئی ہوئے تھے او تھے تو بھی جہانی میرا کامل باہو پھر کلمے باج نہ کوئی ہو. حضرت ابو بکر صدیق فرمانے لیں جب میں کلمہ پڑھ لیا کلمہ پڑھن دے بعد ایک دن میرے باپ نے نبی کریم دے بارے کوئی گل کی تھی. او عاشق عاشق ہی نہیں او دیوانہ دیوانہ ہی نہیں او محب محبی نہیں او طالب طالب ہی نہیں او عاشق عاشق ہی نہیں جڑا محبوب دا گلا سنے. محبوب کریم علیہ السلام دے بارے جڑے ویلے باپ نے گل کی تھی پتر نے منہ تے تھپڑ مار دیتا. اے ابا اے پتر فرمایا قل کان آباؤکم فرمایا تواڈے باپ اے باپ جڑے ویلے جناب مل انہیں کیتا نبی کریم علیہ السلام دے بارے کوئی گل کی تھی. ابو بکر نے اپنے ابے دے منہ دے اتے تھپڑ مار دیتا. رولا پہندا پہندا نبی کل گل پہنچی. نبی پاک فرمایا ابو بکر تو تھپڑ ماریا ہے. عرض کی تھی ہاں آقا تھپڑ ماریا ہے. ابے دی قسمت بڑی چنگی ہے میرے کل اور کوئی چیز نہیں سی. اجے صدیق بولیا نہیں. اللہ فرمایا جبریل جا میرے یار نو دس یا جبریل سارے کہو سبحان اللہ پیار نہ بولو
يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان. پروردگار نے ارشاد فرمایا نہیں ایسی قوم نو پاؤ گے، نہیں ایسی قوم نو لا تجد قوم یؤمنون باللہ، فرمایا جڑی اللہ تے ایمان لے آئے، جڑی آخرت تے ایمان لے آئے، وہ کدی بھی پسند نہیں کرنگے رسول کریم دے دشمن نو. اللہ نے فرمایا یوادون من حاد اللہ، فرمایا اللہ تے اللہ دے رسول نو وہ کدی بھی دشمن نو پسند نہیں کرنگے. وَلَوْ كَانَ آبَا وَلَوْ كَانُوا آبَاءَهُمْ، پاویں انہاں دا ابا ہوئے پاویں پتر ہوئے، وہ کدی بھی اس گل نو پسند نہیں کرنگے. انہاں دا ایک ایمان ہوئے گا تنوار دیواں میں منوار دیواں. پڑھو تنوار تنوار دیواں میں منوار دیواں. پھر مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں. جناب خالد سلطانی صاحب یہ صحابہ دا ایمان سی، اے صحابہ دا عقیدہ سی. ہیں میرے بیرے باہو جدو لفظ چنول گئے نا، لفظ چنول قمر وال گئے نا، آپ فرماند نے چڑھوے چنا اے تو کر روشنائی، تارے ذکر کریں دے تیرا ہو جتھے چن یا ساڑا چڑھ دا، اتھے کی قدر کچھ تیرا ہو. حضرت ابو بکر نے آکھیا سونیا میرے والد دے بخت بڑے چنگے، پتہ چل گیا کوئی بھی صحابی حضور کی توہین سننا پسند کر دے. ہن دیکھیے بدر دا میدان ہے، میدان کیڑا ہے؟ بدر دا میدان ہے جنہوں اللہ فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَيَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. پروردگار نے بدر دا تذکرہ کر دیا ہویا رب دا محبوب نال کنا پیار ہے. اگر محبوب تبوک وال جاوے تبوک دا ذکر ہوئے، اگر حنین وال جاوے حنین دا ذکر ہوئے، اگر بدر وال جاوے تے بدر دا ذکر ہوئے، اگر احد وال جاوے تے احد دا ذکر ہوئے. اگر یاراں وچ بیٹھے تے اللہ فرماندا فلا اقسم بمواقع النجوم. اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم مینوں انہاں جاواں دی قسم ہے، مینوں انہاں تھاواں دی قسم ہے جتھے تسی بیٹھ دے ہو تے ستارے چڑھ دے نے. اللہ اکبر سبحان اللہ.
मैदान बदर मैदान बदर बदर ने भी अड्डियां चुक चुक के देखिया कि महबूब दे कदम लगे ने। अल्लाह करीम ने मैदान बदर विच जान दा मौका मैनू मस्कीन भी अता फरमाया। मैं भी मैदान बदर दे शहीदां दियां मज़ारां जाके वेखियां और बड़ा खुश नसीब ओ हल्का ओ धरती और थां बदर दी अंदर हजरत अबू बकर दा बेटा अब्दुर्रहमान जदों मुसलमान हो गए एक दिन बड़े लाड नाल अब्बे नूं कहंदे ने अब्बा जी मैं तुहाडे ते एहसान कीता होया है। बाप ने पूछया बेटा केड़ा एहसान कीता ही? अब्बा जी तुसी मैदान बदर विच मेरे वार दे थल्ले आ गए सो मैं तुहानूं छड्ड दिता सी इस लिहाज नाल छड्डिया सी कि तुसी मेरे बाप हो। हजरत अबू बकर दा हुसैन जवाब सुनो। आपने फरमाया बेटा तू ते अब्बा समझ के छड्ड दिता अगर तू मेरे वार थले आउंदा मैं कदी भी तेनू माफी ना देंदा। अगर तू मेरे वार थले आ जांदो ते मैं कदी भी तुहानू माफी ना देंदा। पता चल गया अगे आ गया व इखवानुकुम गज़वा तबूक दे अंदर हाफिज़ जी 3 सहाबी हजरत काब बिन मालिक हिलाल बिन उमैया और मरारा बिन रबी ये 3 आदमी ऐसे सन कि जड़े गज़वा तबूक दे अंदर हाज़र ना हो सके। हजूर जदों वापस आए ना वेखो मुहब्बत का अंदाज सहाबा दा। हजूर जदों वापस आए ना इन्हां 3 सहाबा नूं हजूर ने सद्या। आपने फरमाया तुसी गज़वे विच क्यों नहीं शामिल होए? 3 ने झूठ नहीं बोलिया सच गल कीती। मेरे मुस्तफ़ा ने सिर्फ इतना ही फरमाया कि चलो मैं तुहाडा फैसला खुदा ते छड्डना तुहाडा फैसला मैं अल्लाह दी जात ते छड्डना। अगर अल्लाह तुहाडे नाल राजी हो गया तो मैं मुहम्मद भी राजी हो जावांगा। हुण कितना औखा इम्तिहान सी। सहाबा फरमांदे ने 2 सहाबी हजरत हिलाल कहंदे ने मैं ते जनाब तंग पै के क्योंकि नबी करीम ने फरमाया सहाबा तुसी भी ना बोलो। कुछ वक्त दे बाद हजूर ने फरमाया सहाबा दियां बीवियां नूं तुसी भी इन्हां नाल ना बोलिया करो। 3 सहाबा फरमांदे ने मदीने दी गली तंग हो गई। साडा कोई रिश्तेदार साडा कोई बरादरी दा बंदा कोई हजूर दा आशिक कोई दीवाना साडे नाल गल कोई नहीं करदा। आशिक ते आबजी इथों भी कह गया मुनकर है बदबख्त है जो इस दिल को दिल कहे। मुनकर है बदबख्त है जो इस दिल को दिल कहे। मुनकर है बदबख्त है जो इस दिल को दिल कहे। जिस दिल में न हो उल्फत आए सरकार मदीना। जिस दिल में न हो उल्फत आए सरकार मदीना। बदबख्त है मुनकर है जो इस दिल को दिल कहे। जिस दिल में ना हो उल्फत आए सरकार। मेरे पीरे बाहू आरफा दे सुल्तान इसे वास्ते मौज विच आए। आपने फरमाया दिल काले आए नालो मुंह काला ही चंगा। दिल काले नालो मुंह काला ही चंगा। ते जे
कोई इसनू जाने हू मुँह काला दिल अच्छा हो मुँह काला ये ही वजह सी ना कि हजरत बिलाल हबशी नूं जदों अबू बकर लैन गए ना तो मैया नूं सारा कुछ दे दिता तो कहन लगा जाओ अबू बकर मैं तो तेनों बड़ा सियाना समझदा था पर अज तू मेरे कागजां में अरब दा वड्डा ताजदार सा फेल हो गया है। उन्हें आख्या किस वजह तो उस आख्या इहो जे सांवले जे रंग दा इन्हां मुल पा छड़िया ही। आपने फरमाया जुबान बंद कर ओए एदी कदर पुछनी है तो मेरे मक्के वाले तो मदीने वाले यार मुहम्मद नूं पुछ इस काले दी की कदर। मेरी सरकार फरमाते ने मुंह काला मुंह काला हो दिल अच्छा होवे मुंह काला। अल्लाह पर आया फरमाया यौम तबयद्दु वजूह व तस्वद्दु वजूह। क़यामत में कुछ चेहरे काले होणगे कुछ चिट्टे होणगे। वजूह यौमइज़िन नाज़िरतुन इला रब्बिहा नाज़िरा। जिन्हां दे चेहरे 14वीं रात दे चन्न वांगू चमकदे होणगे नाले रब दी दीद करदे जाणगे नाले हसदे जाणगे। तकबीर नारे रिसालत या रसूल अल्लाह। खतीब पाकिस्तान हज़रत अल्लामा हाफिज मुश्ताक अहमद साहब सुल्तान फरमाया मुंह काला दिल अच्छा होवे मत किधरे यार पछाण। सैयदना उमर फारूक दा जमाना है फारूक दा दौर नहीं। एक सहाबिया ने कलमा पढ़ लिया उन्होंने बड़ा मारिया गया इन्ना मारिया गया अखां कट दित्तियां गईयां। सूफी खालिद हुसैन सुल्तानी साहब दीवारा नाल टेक ला के नबी दी बारगाह विच पहुंची चीखां निकल गईयां। हुजूर फरमाया सहाबिया क्यों रोई है सोनिया अखां कट दित्तियां गईयां ने। मेरी सरकार फरमाया नाराज ना हो सज्जात सज्जी अख ते खब्बात खब्बी अख ते। फरमाया ओ कढना जानदे ने मुहम्मद वापस लेनियां जानदा है। फरमाया ये है ए दिल यार दे पिछे रखिए ए दिल यार दे पिछे रखिए ते यार भी कदे सियाने हुसैन आलम छोड़ मसीता ओ बैठे नी मेरा कामिल बाहो जदों लग गए दिल टिकाने हूँ। शाबी फरमा देने वाई इखवानकुम। तीसरा परचा सी तुहाडे भाई होण। फरमा देने मदीने दियां गलियां विच असी इंज पे फिरदे सां जी जी मैं बाजार जा रहा है गसान दा एक नामी शहनशाह गसान दा रुका लैके सीधा सादा जिहा बंदा हजरत काब बिन मालिक फरमाते ने दुआ सहाबा ने रूपोश हो गए अंदर वड़ गए। मैं की करदा सा रोज यार दे पिछे निमार पड़दा सा। फरमाते ने मैं आना जाना नहीं छड्डिया। मियां साहब फरमाते ने जे दिल बर तेनू
جے دل بر تینو اے منہ نہ لاویں نہ اچھدا چھوڑی لا تقنطو من رحمت والی پھر آس امید نہ توڑی میاں صاحب اتھے نہیں کھلوتے اگے فرماندے نے جے تو سر دے اے پیر بنا کے وئی جے تو سر دے پیر بنا کے مگر سجن دے چلیوں اے جے تو سر دے اے پیر بنا کے مگر سجن دے چلیوں دل بر پرت کے تیول تک سی پھر جانی دے سنگ رلیوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ سلطانیہ صدیق پاکستان حافظ مشتاق احمد سلطانی صاحب صحابی فرما دے لے جناب میں مارا پھر دریا نماز حضور دے پچھے پڑھنی جانا آونا نہیں چھڑیا دو صحابی تے روح پوش ہو گئے حدیث پا کے جو کراں وچ لک گئے بعد نے فرمایا مدینہ چھڑ گئے کا فرما دے نہ میں جانا چھڑیا نہ جانا آونا چھڑیا چلو اور کچھ نہیں یار بولے پاویں نہ بولے زیارت کری لینا بلکہ حدیث شریف چنجاؤں دا قاری صاحب حضرت کعب بن مالک فرماندے نے میں نماز حضور دے پیچھے پڑھنی انجمہ آنکھ چہرے تلانی حضور نے ادھر کر چھڑنا پھر میں ادھر ہو جانا حضور نے ادھر چہرہ کر چھڑنا پھر ادھر ہو جانا ایک دن آکھیا ماز آگ دے نینا والیا بول پاویں نہ بول میں کیڑا ہونا چھڑنا اے محبت انداز بول پاویں نہ بول میں کیڑا ہونا جانا کٹ کر دینا ہے آؤندا جاندا رواں گا ریاضت نام ہے تیری گلی میں آنے جانے کا ماداغ دے نینا والے صحابی فرماندے نے 40 دن لنگ گئے حضور بولے نا پھر آپ نے حکم فرمایا کہندے نے ابو قتادہ میرا سکا پھوپھی دا پتر پرا لگدا سی میں او دے باغ وچ گیا چھوٹی جی دیوار دے اتے بہ گیا میں او دے منہ والو ویکھدا رہیا پیار بڑا سی او بولیا کوئی نہ اخیروں نے آکھے اللہ عالم و رسولہ جدو میں چوکھا مجبور کیتا تو میرا ساک ہے تو میرا رشتہ دار ہے تو میرے نال بول دا کیوں نہیں ہو کہن لگا تیرے نال کی گل کراں جدے نال مدینے والا نہیں بول دا میں جدے نال مدینے والا محبوب نہیں بول دا اللہ اکبر قاری صاحب کعب بن مالک فرمانے نے میں مدینہ دے بازار جا رہا نیویں پائی ہوئی ہے اکھاں چتھرو نے ٹریا جانا وا ایک بندہ پوچھتا یار تھے کعب بن مالک کونی کعب بن مالک کونے
کہن لگا او پیا جاندا ہی او نیڑے ہو کے کہن لگا رکا پھڑ رکا پھڑیا کعب بن مالک نے رکا کھولیا اتے رکے تے لکھیا ہویا ہے تیرے نال نبی بھی نہیں بول دا غلام بھی نہیں بول دے تیری بیوی بھی نہیں بول دی صحابہ بھی نہیں بول دے میں سنیا نبی معاذ اللہ تیرے تے ظلم پیا کر دے تے غسان دے بادشاہ کہندے پیا آجا میں تینوں اپنے ملک دا گورنر بنا لینا تو مدینہ چھڑ کے میرے کو لا جا اسے بندے نوں کہندے نے آجا میرے نال آجا میرے نال بندہ بھی ٹر پیا انہیں آکھیا شاید غسان دے بادشاہ کل جائے گا اگے واکھیا ایک نان بھائی روٹیاں پیا پکانا ہے او دے تنور وچ رکا سٹ کے تے کہن لگا اسے گلی وچ رول رول کے مر جاواں گا محمد بولے پاوے نا اسے گلی وچ رول رول کے مر جاواں گا یار دا بوا نہیں چھڈاں گا تنوار دیواں میں منوار دیواں پڑھو پڑھو تنوار دے سبحان اللہ حضرت کعب بن مالک فرماندے نے میری آنکھاں وچوں آنسو آ گئے غسان دے بادشاہ دے الچی نو کہندا تیرا جواب ہوئیے اور میرے کل جواب کوئی نہیں میں سین سائی نو جتی دی نوک تو نہیں مار دا مینو محمد دی گلی لکھاں سائیاں نالوں چنگی ہے مینو محمد صلی اللہ علیہ وسلم دی گلی گلی لکھاں شائیاں نالوں لکھاں تاجاں نالوں میں ایک وار یار دی گلی دا پھیرا لے لوں لکھاں تاجاں نالوں اعلیٰ حضرت نے فرمایا مدینے کے خطے خدا تجھ کو رکھے کیسا اللہ حضرت عشق قاری صاحب مدینے کے خطے خدا تجھ کو رکھے مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے حضرت کعب بن مالک نے آکھیا آپ فرماندے نے ایک دن میں مسلح ڈالیا جی دیکھنا معافی لین دا کڈا سونا طریقہ ہے مسلح ڈالیا انہاں رج کے رویا ربا مینوں موت نہ دیویں میرا ایکو مطالبہ مینوں ماری نہ جے وقت آ بھی گیا ہے پھر بھی ماری نہ مولا تیرا ترلے اگر میں مر گیا محبوب نے نہیں ہونا کسے صحابی نے نہیں ہونا یار نے میرا جنازہ نہیں پڑھانا ربا انہاں چکر مینوں موت نہ دیویں جنہ چکر محمد نہ راضی ہو یا اللہ اس وقت تک مینوں موت نہ دیں ایڈے درد نہ روئے درد بیکار نہیں درد بھی کام آتے ہیں درد بیکار نہیں درد بھی کام آتے ہیں جب یہ نکھرتے ہیں بہاروں کے سلام اللہ دی شان اس دن حضرت ام سلمہ میری تے تواڈی روحانی ماں دے گھر نبی کریم موجود سن جبریل آئے رات دا ٹائم
جبریل آ کے عرض کردہ سنیا اللہ فرماتا ہے میں کعب نال تے جڑے دو صحابی نے انہاں تیناں نال میں صلح کر لئیے تسے بھی صلح کر لو درد بیکار نہیں درد بھی کام آتے ہیں درد بیکار نہیں درد بھی کام آتے ہیں جب یہ نکھرتے ہیں تو بہاروں کے سلام آتے ہیں حضرت ام سلمہ فرمانی نے جڑے ویلے حکم آیا سرک سبحان اللہ اے صحابہ دی محبت توبہ دا رنگ قرآن نے بیان کر دیتا اللہ فرماندہ محبوب اسی انہاں تیناں نال صلح بولو صلح کر لئیے پتہ چل گیا حضور دے محب جڑے نے گورنریاں نہیں مانگ دے تاجداریاں نہیں مانگ دے قاری صاحب حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ وقت دے گورنر سن وقت دے گورنر سن وقت دے گورنر سن تے صفے صفائی وچ کھڑے ہو گئے کسی نے طنز کیتی کل تسی گورنر سو اج تسی سپاہی ہو آپ نے فرمایا اتھے بھی میں غلام رسول سا اتھے بھی میں غلام رسول ہاں یہودیاں دا بچہ تے مسلماناں دا بچہ آنج پہ کھیڑے اے واقعہ مکمل کر لین دیو حضرت کعب بن مالک نو ام سلمہ نے فرمایا ماں سی نا درد آ گیا آقا ہوں ہی نہ سنیا کل دیاں حضرت کعب فرماندے نے میں نا فجر دی کوٹھے تے نماز پہ پڑھدا سا ادھروں پہاڑی والوں مینوں آواز آئی کعب مبارک ہوئی کعب مبارک ہوئی میرے کناں وچ آوازاں ہون لگ پیاں کعب مبارک ہوئی تے میں سوچی پہ گیا پتہ نہیں کادی مبارک پہ دیندے نے پھر آواز آئی اللہ تیرے نال راضی نامہ کر لیا ہے تے رسول اللہ بھی راضی ہو جان گے آج تیرے راضی نامے دا دیاڑا ہے اللہ اکبر نبی کریم علیہ السلام ام سلمہ فرما دی نے میں راتی نہ خبر دے دیا حضور نے فرمایا خوشی وچ کسے ویلے بندے دی جان بھی نکل جاندی ہے تے فجر ہو لینا حدیث سے چاہتا جدو فجر ہویا نا جدو حضور نو کو خوشی حضور ایڈے پیار نال مسکران دے سن کہ اسی حضور علیہ السلام دا نا منہ کھل دا ویکھ لین دے سن ہے نا اللہ اکبر ام عمارہ فرماندیاں نے کہ میں بھی نا جدو میدان احد وچ پانی پیاندی پیاندی پتہ لگا نا حضور شہید ہو گئے نے تو میں مشق چھوڑ دیتی آکھا کی کرنا زندہ رہ کے حضور ٹر گئے نے آپ فرماندے نے ویکھیا تے حضور ٹرے ہوندے نے تے آپ نے فرمایا ام عمارہ اے تیرے بچیاں دا قاتل پہ جاندا ہے این مار آپ اچھل کے نا انہوں تلوار ماری وہ گٹے تے وجی وہ جدو کسیڑ دا گیا نا تے آپ فرماندے میں حضور نو انہا ہس دیاں ویکھیا انہا مسکران دیاں ویکھیا کیونکہ کہہ کا لگا کہ پوری زندگی رسول نہیں آج میں ایسی ٹھا ٹھا کر کے ہسنے نا انج نہیں حضور دی عادت سی مسکرانا آپ فرماندے نے او پچھلے دنداں دی جڑی باڑی سی نا داڑاں دی وہ انہیں کھلیا منہ حضور دا میں ویکھ لیا تو میں ہس کے کہانی اج حضور تے بڑے خوش نے کچھ مانگی نہ لواں یا رسول اللہ میں کچھ مانگ لواں حضور فرمایا مانگ لے عرض کیتی آقا مینوں جنت وہ چاہیے ہے جہدے چ تسی ہوو حضور فرماندے نے لکھا لا میرے کولوں جتھے میں ہوواں گا اوتھے تو ہوویں لکھا لے حضور علیہ السلام نے بہت بھی قبول ہے حضور علیہ السلام نے فرمایا کہ ام عمارہ کو لو جدو کو ساری زندگی پوچھدا سی نا تیرے کول کوئی
نیک عمل ہے وے آپ فرماندیاں نے ایکو ہی عمل ہے میرے کو یہ وہ کیڑا ایک مینو حضور نے فرمایا ہے کہ جنت وچ تو ساڈے نال ہو آج میرے کو بڑا وڈا عمل ہے کہ حضور علیہ السلام بہشت وچ میرے نال ہون گے حضرات محترم کی ہے اس بات پہ پختہ